الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الورا سید الورا شمس الضحیٰ بدر الدجا صدر العلا نور الہدا فکان قاب قوسین او ادنی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ سیدی یا رسول اللہ وعلی آلک الصلاة والسلام علیک یا سید المرسلین وعلی آلک وصحابک یا خاتم النبیین۔ نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین حضرات، اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد کروڑہا مرتبہ درود و سلام دا نذرانہ بارگاہ سید عالم نور مجسم شافی روز جزا مالک ہرد و سرا آمنہ دلال مدینے دے تاجدار امت دے غمخار حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ حریم ناز دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد دعا گوہاں خالق کائنات مالک ارض و سماوات تواڈی میری سب دی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے۔ تواڈے واسطے میرے واسطے بالخصوص میزبانہ واسطے اور جس اماں مرحومہ دے ایصال ثواب واسطے ایک ختم پاک دی پاک بزم دا انتظام و اہتمام کیتا گیا، خالق انہاں واسطے قبر حشر دے وچ برکت اور نجات دا سبب بنائے۔ محترم حضرات، جو موضوع میرے ذمے میزبانہ نے لایا ہے انشاءاللہ او دے مطابق ہی میں گفتگو کرن دی کوشش کراں گا۔ دعا کرو میرا کریم اللہ مینوں حق سچ بیان کرن دی سن سمجھ کے آپا ساریاں نوں او دے اُتے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل ثنا خان مصطفیٰ بھائی محمد اکمل ممتاز دولتانہ صاحب بڑے ہی حسین و جمیل انداز نال حضور دی بارگاہ اقدس دی اندر اپنی محبت دا اظہار فرما رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے سوز و گداز دے وچ مزید برکتاں عطا فرمائے۔ اور انہاں تو قبل قبلہ قاری صاحب نے بڑے سونے انداز نال حضرت بلال پاک دا ذکر خیر کیتا۔ اللہ تعالیٰ عشق بلال دا صدقہ انہوں مزید عشق مصطفیٰ نصیب فرمائے۔ محترم حضرات، ماں بڑی عظیم ہستی ہے، ماں بڑی عظیم دولت ہے۔ مالک نے ساڑھے جتنے رشتے بنائے انہاں سارے رشتیاں دے وچوں جیڑی ساڑھے نال سب تو زیادہ محبت اور پیار اور بے لوث پیار کر دیئے انہاں ہستیاں دے وچوں ایک ساڑھی امیں تے دوجے ساڑھے والد محترم نے۔ بیٹا ترقی پیا کردہ ہوئے اماں خوش ہوندی ہے تے بابا خوش ہوندہ ہے۔ سبحان اللہ آکھ سکتے ہو؟ سبحان اللہ آکھن سے کوئی پابندی نہیں،
محبت نال ایک باری فرماؤ سبحان اللہ۔ میرے تے تیرے لجپال آقا نے ارشاد فرمایا جنت مومن واسطے تیار کیتی گئی ہے کہ او جنت رب نے تیری ماں دے قدمہ دے ہیٹھ رکھ چھوڑی ہے۔ جنت مالک دیئے، جنت خالق دیئے، جنت اس وحدہ لا شریک ذات دیئے جیدی تسی بھی عبادت کر دے ہو تے میں بھی عبادت کرنا۔ رب کائنات نے فرمایا اساں او جنت تیری اماں دے قدمہ دے ہیٹھ رکھ چھڑیے تے اس جنت دا دروازہ تیرے باپ نو بنا چھڑیا ہے۔ معلوم ہویا جنت رب دیئے تے رب کائنات نے جنت ماں دے قدمہ دے ہیٹھ رکھ کے والد محترم نو جنت دا دروازہ بنا کے ارشاد فرمایا مقام اچ نہ اماں گھاٹے نہ مقام اچ ابا گھاٹے، انہاں دوواں دی قدر کرو گے تے رب تو انو عزت والا بنا چھوڑے۔ سبحان اللہ۔ انہاں دوواں دی شان رکھو گے رب تو اڈی شان وجاوے گا۔ انہاں دی بے حرمتی کرو گے دنیا وچ بھی ذلیل ہو گے تے قبر حشر وچ بھی ذلیل ہو گے۔ تے جنہاں نے ماں دی خدمت کیتی تے باپ دی خدمت کیتی پھر ماما انہاں واسطے ٹھنڈیاں چھاواں بن جاندی۔ سبحان اللہ اچھی آکھ سکتے ہو۔ آؤ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دنال پیار فرمان والے آؤ، ایسے واسطے گلی گلی نگر نگر کریا کریا بستی بستی یہ صدا پیا دینا ماوا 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 ٹھنڈیاں چھاواں ماوا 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 ٹھنڈیاں چھاواں۔ بے شک کل خانی دی محفلے اج تھے بے کے اپنی اماں دا جناب والا نقشہ سامنے لے کے اپنے مالک دی بارگاہ دی اندر اپنی اماں دی بخشش دا جناب والا دل دی اندر تحیہ کر کے باؤ۔ جنہ دی والدین حیات نے جنہ دی اماں حیات اپنی والدہ دی صحت یابی واسطے لمبی عمر واسطے دعا اپنے دل چلے کے باؤ تے میرے نال رل کے پڑھ ماوا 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 ٹھنڈیاں چھاواں ماوا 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 ٹھنڈیاں چھاواں۔ احمد ساؤنڈ والو زندہ باد کیا بات ہے ماوا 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 ٹھنڈیاں چھاواں۔ ماں دا کہنا منن والا کس میدان چ نہیں ہردا ماں دا کہنا منن والا کس میدان چ نہیں ہردا۔ ماں دی نیک دعا نو سجنو رب وی رد نہیں کردا کر لو خدمت ماں دی سجنو کر لو خدمت ماں دی سجنو کتے رس نہ جاون چھاواں ماوا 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 ٹھنڈیاں چھاواں۔ کملی والے نے کملی بچھا کے ماں دا مقام دکھایا۔ کملی والے نے کملی بچھا کے ماں دا مقام دکھایا۔ پیر ماں دے پیراں تھلے جنت پاک نبی فرمایا ماں دی شان اچیری ہے ماں دی شان اچیری ہے ماں دی شان کی سناواں ماما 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 ٹھنڈیاں چھاواں ماما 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 ٹھنڈیاں چھاواں۔ محترم حضرات مائیں بچہ چھوٹا ہوئے تامی ماں دی مامتا کسے تول وچ نہیں تولی جا سکتی۔ بیٹا جوان ہو جائے بیٹی جوان ہو جائے ماں دا پیار پھر بھی نہیں تولیا جا سکتا۔ کائنات دی اندر اے انوکھا رشتہ ہے جڑا رب اپنے بندیاں دے وچ بنایا ہے۔ اماں دے متعلق تیرے تے میرے لجپال آقا نے فرمایا زمانے والو تواڈی اماں گناہگار بھی ہوئے سیاکار بھی ہوئے صغیرہ کبیرہ گناہ او دے کولو ہوندے ہوئے پھر بھی میرے خالق تے میرے مالک نے
تواڈی جنت تواڈی ماں دے قدمہ دے ہیٹھ رکھ کے دسیا ہے جدوں میں انہاں دی عزت پیا کروانا تے محمد دے ماں باپ دا شان کی ہوئے گا، محمد عربی دی اماں دا شان کی ہوئے گا۔ محترم حضرات، حضور نبی پاک علیہ السلام دے غلاموں، شمع رسالت دے پروانوں، کائنات او ویلا بڑا عظیم وقت ہا۔ میرے آقا مدینہ شریف دے وچ تشریف فرمانے، توجہ ہے، میرے آقا مدینہ شریف تشریف فرمانے تے صحابہ پاک نو فرمایا صحابہ آؤ آج مدینہ شہر دی سیر کرن چلیے، سبحان اللہ اچھا آخری بندے تک ذرا ایک باری بیٹھن دا ثبوت دیو آچا کیا کھوکن سبحان اللہ میرے نبی سے پیار کرنے والوں۔ حضور امام الانبیاء سرکار نے فرمایا آؤ صحابہ آج مدینہ دی سیر کرن چلیے۔ توڑے تے میرے لجپال آقا امام الانبیاء صحابہ دے جرمٹ دے اندر سیر واسطے پہ جاندن تے مدینہ شریف جو نا مشرق والے پاسے میرے آقا شہر جو باہر نکل کے نا حضور نے اپنے سینے مبارک تو کپڑا پیچھا ہٹا کے نا انج کر کے ہوکا بھریا، سبحان اللہ اچھی اکثر نبی پاک دے صحابہ نے ویکھیا تے گل کوئی نہ کیتی، حضور واپس آ گئے۔ دوسرے دن پھر میرے نبی دے صحابہ دا جمع غفیر تے پاک نبی فرمایا صحابہ آؤ آج پھر سیر کرن چلیے، تے پھر وہی کنڈیشن سینے تو کپڑا ہٹا کے میرے آقا نے نا ہوکا بھریا۔ تیسرا دن پھر تے تیسرے دن نا رہا نہ گیا، فاروق اعظم پاک عرض کر دیں یا رسول اللہ اے ادھر منہ کر کے تے کی محسوس کر دے ہو، ادھر منہ کر کے سنیا تے محسوس کے کر دے ہو؟ میرے تے توڑے لجپال آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے مشرق والے پاسوں نا مینوں میرے رب دی خوشبو ہوندی ہے، سبحان اللہ اچھی آکھ سکتے ہو، ایک اور پھر آکھ دے ہو یا رسول اللہ ادھر کیے؟ فرمایا مشرق دے وچ ایک شہر ہے جنہوں یمن آکھیا جاندہ ہے، اچھی آکھ سکتے ہو؟ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں آپ نے فرمایا اس شہر دے گرد و نواح ایک میرا غلام رہندہ ہے کہ او دے اتے میرے مالک دے میرے رب دے انوار و تجلیات دا ایڈا ظہور ہے، اس پاسوں میں خوشبو پہ ہوندی ہے، میں او خوشبو محسوس پہ فرمانا۔ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں وقت گزردہ رہا تھے، پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا اے صحابہ تو انہوں دساں بلا او کیڑا بندہ ہے، او کون ہے یہ دی خوشبو میں محسوس کردہ؟ میرے پاک نبی دے پاک صحابہ نے عرض کی تھی یا سیدی یا رسول اللہ فدا کا امی وابی سونے ساڑھے ماں باپ توڑے قدمت و قربان حکم فرماؤ۔ میرے تے توڑے لجپال آقا فرمایا او میرا او غلام ہے جن نے حالے تک میں نے ویکھیا نہیں، اس ویلے تک ساڑھی ظاہری ملاقات نہیں ہوئی، اس ویلے تک اس میرا ظاہری دیدار نہیں کیتا، پر دن ہوئے رات ہوئے صبح ہوئے دوپہر ہوئے شام ہوئے او دا ایک کوئی مقصد ہے او ویلا کدی میرے مقدر چاہوے سامنے محمد دا چہرہ ہوئے تے میری اکھ نبی دے چہرے تے جمی ہوئے۔ وقت گزردہ رہا میرے نبی پاک علیہ السلام نال پیار فرمانا لیتے، ایک دن او نوجوان اپنی اماں دی خدمت چرز کردہ ہے اے اماں جی اگر تھوڑی اجازت ہوئے تے میں آج اپنے محبوب نال ملاقات نہ کر رہا ہوں، سبحان اللہ اچھا آؤ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دنال پیار فرمان والے آؤ اپنی اماں دی خدمت عالیہ دے وچ حاضر ہوئے نے، آکے ذکر دن اماں یہ اجازت دے میں تے اج مدینہ دے تاجدار دنال ملاقات کراواں۔ پاک امام الانبیاء سرکار دی محبت دی خواہش لائے کہ جس ویلے اماں دے سامنے جناب والا حضرت ایسے کرنی آئے نے، میرے تے تیرے لجپال آقا امام الانبیاء سرکار دے غلاموں مایا کھن لگی بیٹا زیادہ دیر نہ کری، آؤ میرے نبی دنال پیار فرمان والیوں حضور دے غلاموں شمع رسالت دے پروانیوں اماں آکھن لگی مدینہ شہر تے بڑا طویل ہے، بڑا لمبا شہر ہے، تینوں پتہ ہے محمد کتھے ہوئے گا؟ عرض کی تھی اماں
یا اپنے حجرے دے وچ ہون گے یا مسجد نبوی دے وچ ہون گے. اماں نے فرمایا بیٹا نبی پاک دے گھر جاویں اگر حضور گھر دے وچ مل جان ملاقات کراویں اگر سونا گھر دے وچ نہ ہوے جلدی شام ڈھلن تو پہلے گھر آ جاویں. انہیں حضور امام الانبیاء سرکار دا غلام تریا ہے حضرت ویسے کرنی پہ جاندے ہیں میرے تے تیرے لجپالا کا امام الانبیاء دے شہر والے جس ویلے پہ جاندے ہیں اپنی زبان حال دے نال کچھ گنگنا رہنے تے آخ دے پہنے میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے تیری بات کرتے کرتے میری بات بن گئی ہے آقا تیری بات کرتے کرتے تیرے شہر میں آؤں آقا تیری بات پڑھتے پڑھتے آؤ میرے نبی دنال پیار فرمان والے حضرت ویسے کرنی مدینہ منورہ دی اندر داخل ہو گئے ہیں. امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حجرے دے سامنے آئے آکے انتظار پہ کر دے ایک دل نے آواز دیتی بوا کھٹکھٹاؤ پھر آواز آئیے نا اے بے ادبی ہے محمد عربی دا دروازہ نہیں کھول کھٹکانا پھر جناب والا روایات دے چوندا ہے امام الانبیاء سرکار علیہ السلام دے در دولت کھلوتا ہے کسے جناب والا حضور دے غلام دا گزر ہویا اس ویلے گزر ہویا ہے پوچھیا کون ہے تے محمد دے بوئے دے سامنے کیویں کھلوتا ہویا ہے عرض کیتی میں غلام محمد عربی دا تے سرکار نو ملن آیا سرکار کرے ہون گے او نبی دا صحابی فرماندا ہے نا نا سرکار اس ویلے شہر دے وچوں باہر تشریف لے کے گئے ہوئے پر تھوڑی دیر تک ہی آ جان گے. ادھروں ویسے کرنی نے ویکھیا سورج جناب والا عصر کے ٹائم تو بھی تھوڑا رہ گیا ہے پھر دل وچ خیال آیا اماں دے نال وعدہ کیتا ہے کہ اگر وعدہ خلافی ہو گئی اماں ناراض ہوئے گی دل وچ حسرت رہ گئی. حضرت ویسے کرنی پھر واپس پہ آندے نے جس ویلے گھر آ کے پہنچے نے اماں نے پوچھیا بیٹا دیدار ہو گئی اماں نہیں پاک رسول مدینہ منورہ دیا وادیاں تو جناب والا پار تشریف لے گئے سن تھوڑی جئی دیر لگ دی سی اماں میں وعدہ وفا کر آیا تو آٹے نال وعدہ کیتا مغرب دی نماز تو پہلے پہلے آواں گا اماں اس واسطے جلدی آ گیا وگرنہ مغرب دی نماز تک انتظار کرا تے سونے دا دیدار ہو گیا. پاک امام الانبیاء دے غلاموں اٹھائی ماں نے ہاتھ جائے دعا منگی اللہ میں اویس تے راضی آؤں تو یہ بھی تے راضی ہو جا. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. اے اللہ اے پاک پروردگار میں دیتے راضی ہوں اے اللہ مہربانی کر تو بھی راضی ہو جا. حاطف غیب سے آواز آئی اللہ او دیتے راضی ہے جے دیتے ماں راضی ہے جے دیتے ماں راضی ہے اس تے مصطفیٰ راضی ہے جس تے مصطفیٰ راضی ہے اس تے خدا راضی ہے. میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت ویسے کرنی پاک نے نا جتنا بھی رتبہ حاصل کیتا ہے جتنا مقام حاصل کیتا ہے جتنی شان حاصل کیتی ہے یہ سارے دا سارا کمال ماں دی دعا دا صدقہ.
اماں دی دعا کایا پلٹ دین دیئے. پھر زمانے والوں وہ وقت بھی آیا ہا حضرت اویس کرنی والے نا میرے آقا امام الانبیاء نے اپنے صحابہ نو اپنا جبہ دے کے ٹوریا ہا. میرے آقا کریم علیہ السلام دے غلاموں تے نال اے بھی چونکہ وقت دا جڑا دامن ہے او دے اندر رہندے ہوئے میں اپنی بات نو پورا کرنا ہے. جس ویلے حضرات صحابہ کرام دی ملاقات ہوئی نا حضرت اویس کرنی دے نال تے نبی پاک علیہ السلام دا پیغام دیتا کہ سرکار نے فرمایا ہا اے جبہ بھی میرا حضور حضرت اویس کرنی نو دینا تے نالے انہوں آکھنا میری امت دی بخشش واسطے دعاواں کرے. حضور حضرت اویس کرنی والے پیغام پہ بھیج دیں کہ انہوں آکھنا میری امت دی بخشش واسطے دعاواں کرے. تاریخ دے وچ موجود ہے جس ویلے یہ جملہ حضرت اویس کرنی نے سنیا نا تے اکھاں دے وچوں نیر آ گئے تے مدینہ شریف والے منہ کر کے آدن سونیا کتھے میں گناہگار تے کتھے تواڈی عزت تے عظمت. سونیا میں اس قابل کدوں دا ہو گیا کہ میں تواڈی امت دی بخشش واسطے دعاواں کراں. حضرات صحابہ کرام نے فرمایا اویس تو مننے یا نہ مننے پاک نبی دی بارگاہ تیرا بڑا اونچا شان ہے تیرا بڑا اونچا مقام ہے. میرے آقا کریم علیہ السلام دے غلاموں شمع رسالت دے پروانوں کیڑی کیڑی گل کراں نبی پاک دی بارگاہ دی. حضرت اویس کرنی نو جتنی عزت جتنا شان جتنا مقام ملیا ہے نا اے او عشق اور او محبت تھا. ایک پاسے مائیں دوے پاسے نبیاں دا امام ہے. جدوں اے گھروں باہر نکل دن تے اماں دی تابعداری کر کے گھر واپس آن دن تے اماں دی تابعداری کر کے میرے نبی دے نال پیار فرمانا لیا. اس واسطے میں دعوت فکر پیا دینا اپنی اماں نو ستایا نہ کر اپنی اماں نو رلایا نہ کر اپنی اماں کولوں دعاواں لین دا طریقہ اختیار کر. اے زمین تے بہ کے فرش خاکی تے بہ کے تیری اماں نے جڑی دعا کرنی ہے نا ایک ولی کامل دی دعا مالک دی بارگاہ بعد چپڑ دیئے تیری گناہگار اماں دی دعا مالک دی بارگاہ پہلے پہنچ جاندی ہے اور پھر مقبول ہو کے لوٹتی ہے. یہ میرے نبی نے فرمایا ہے. ساڈی اماں گنہگار ہوئے او دے کولوں صغیرہ کبیرہ گناہ ہوئن پھر بھی فرمایا اپنی اماں دی تابعداری کری. اف تک نہ آکھیں اپنی اماں دے سامنے جے عزت لینا چاہنا ہے عزت اسے نو ہوئے گی جڑا اپنے ماں پیو دی عزت کرنا جاندہ ہوئے گا. میرے آقا دی بارگاہ حضور تشریف فرمانے تے حضور نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ آپ دا ایک غلام ایک نوکر بیٹھا ہے. زمانے جہالت وچ بہت بڑیاں غلطیاں ہوئی ہیں اس کولوں بہت بڑیاں غلطیاں تے حضور نبی پاک علیہ السلام نے جدو اسلام دی تبلیغ فرمائی نا تے حضور نبی پاک علیہ السلام تبلیغ فرماندے نا ایک دن ایک بازار چوں آپ دا گزر پہ ہوندہ ہے تے پاک نبی دی ایک نوجوان دے چہرے تے نگاہ پئی. نبی پاک دی نگاہ ایک نوجوان دے چہرے تے پئی. توجہ میرے والے پاس حضور دی جدو نگاہ پئی نا تے پاک رب دی پاک بارگاہ چرز کیتی اللہ بے نیاز جو ہوئیوں تیریاں قدرتاں دے کیا کہنے اللہ بھلا آئے ایڈے سونے سونے چہرے اے تو جہنم میں ساڑن واسطے بڑھائے بول سکتے ہو یا بس ان کام سوکھا ہو گیا. اللہ بے نیاز جو ہوئیوں قادر مطلق ذات جو ہوئیوں ان اللہ علا کلی شہین قدیر ذات جو ہوئیوں مولا تینوں پوچھنا والا کوئی نہیں. تو اپنی قدرت کاملہ دے نال ہر جگہ تے موجود ہے تے جیڑا کام چاہوے تے جیوے چاہوے تے جس ویلے چاہوے تو مولا کر سکنے. پر تیریاں بے نیازیاں مولا ویکھے نا آئے کیڑا سونا نوجوان ہے تے اے کافر تے جہنم دے ساڑن واسطے بنایا. مولا فرمایا سونے محبوبہ کی چاہنے یا اللہ دل نے میرا بھئی ایڈا سونا چہرہ جہنمی دا نہ بڑا. اچھی سبحان اللہ ایک بار یا چاہ کے سبحان اللہ. یا اللہ بڑا سونا چہرہ بنایا پر یا اللہ ایک گالے ایڈا سونا چہرہ اس جہنم میں شاڑ نہیں. اے پیارے محبوب تیری کی رضا ہے یا اللہ انہوں مہربانی کر تے ایمان دی دولت چا دے انہوں ایمان دی دولت چا دے. رب کائنات دی بارگاہ کس شے دی کمی آ منگے سونا مصطفیٰ تے خدا دیوے نا
یہ تے کدائیں لکھے پڑھے چ گل کائی نہیں تواڈے تے میرے لجپال آقا دی نگاہ جو پئی ہے نا بس جس کے چہرے پہ میرے مصطفیٰ کی نگاہ آتی ہے پھر جہنم کی آگ اس پہ حرام ہو جاتی ہے میرے تے تواڈے لجپال آقا امام الانبیاء سرکار علیہ السلام نے جس ویلے انہوں منگیا نا تے رب نے پھر انہوں توفیق دیتی یہ حضور دے قدمہ چایا تے قربان ہویا کلمہ پڑھیا مسلمان ہو گیا تے اکھاں چوں زاروں قطار آنسو زاروں قطار روندہ بیٹھا ہے میرے تے تیرے لجپال آقا امام الانبیاء نے فرمایا ہون تو کلمہ پڑھ لیا ہے ہون تو مسلمان ہو گیا ہے ہون تو مومن بن گیا ہے ہون کیوں پہ رونا ہے اے آقا اے کالی کملی والے مصطفیٰ میرے کو کچھ گناہ ایو جے ہوئن میرا دل مند ہے کہ میرے مالک نے او میں نو معاف کوئی نہیں کرنے میرے کو کچھ گناہ ایسے ہوئن جڑے میرے مالک نے میں نو معاف نہیں کرنے میرے تے تیرے لجپال آقا امام الانبیاء نے فرمایا دس کیڑے گناہ کیتے نہیں جڑے کلمہ پڑھن تو بعد بھی تینوں معافی نہیں پہ مل دی آقا میں او بدبخت انسان جائیں 70 بیٹیاں اپنے قبیلے دیاں زندہ درگور کی دیاں 70 بیٹیاں اپنے قبیلے دیاں میں اپنے قبیلے دا سردار ہوں آقا 70 بیٹیاں میں اپنے ہتھیں زندہ درگور کی دیاں آقا سانو کوئی ترس نہیں امدہ ہا سانو کوئی خوف نہیں امدہ ہا زندہ قبر کڑ کے زندہ دفن کر چھوڑ دیا سے آقا میری اے خطا میری اے غلطی میری اے کوتاہی میرا مالک میں لگ دے معاف نہیں کرے گا حضور تشریف فرمانے جبریل قرآن لے کے آ گیا اچھی سبحان اللہ رب کائنات نے فرمایا سونے محبوبہ انہوں آکھ زمانہ جہالت تو جتنے گناہ کیتے نا او دی معافی اگاں تو بچے آئے پچھلے دی معافی اگاں بچنا ہے حضور نبی پاک علیہ السلام نے فرمایا اے دہیا اللہ تعالیٰ نے تیریاں خطاواں معاف کر چھوڑے ہے تیریاں ساریاں غلطیاں کتائیاں معاف کر چھوڑے ہے تو ہن کلمہ پڑھ لیا ہے ہن تو مومن بن گئے ہیں ہن تو مسلمان بن گئے ہیں پھر اکھاں چوزاروں کتاراں سو آقا پر او وقت او لمحہ میری اکھی دے سامنے اوجل نہیں ہوندا اویں سامنے او وقت میں یاد پہ آمدا ہے میرے تے تیرے لجپال آقا نے ارشاد فرمایا کیڑا وقت تے دیا قلبی نے نا میرے آقا دی پاک بارگاہ داستان غم سنائی زاروں قطار روندہ بیٹھا ہے آقا میں ایک موقع آیا تجارت دی غرض نال گھروں ٹرن لگا توجہ ہے تجارت دی غرض نال سونیا میں گھروں ٹرن لگا میری بیوی حاملہ ہا میں اپنی بیوی نو ٹردیاں ویلے نصیحت کی تھی خیال رکھی اگر بیٹا پیدا ہوئے ایدی پرورش کریں انہوں پال پوش کے ایدی خدمت کریں اگر بیٹی پیدا ہوئے تے زندہ درگور کر چھوڑی میرے سامنے نہ لے آمیں میرے نبی دے نل پیار فرمانا لیا نالے داستان غم بیٹھا سناندہ ہے نالے اکھاں چو زاروں قطاراں سو سونے مدینے دیا تاجدارہ میں 4-5 سال تو بعد تجارت تو واپس پلٹ کے آیا اپنے گھر دا کے بوا کھٹکھٹایا اندرو آواز آئی کون میں آکھیا گھر دا مالک ہاں جدو دروازہ کھلا نا تے 4-5 سال دی چھوٹی جی ننی منی بچی میرے ویڑے دے وچ پہ کھیڑ دیئے تے میں پوچھے اپنی گھر آلی نو اپنی بیوی نو یہ بچی کون ہے میرے آقا علیہ السلام دے غلامو دیا قلبی آخدہ ہے سونیاں میری گھر والی دسیا میں ماں ہاں مامتا تو مجبور ہاں یہ تیری بیٹی ہے تیرے جاون تو بعد یہ پیدا ہوئی تے میرا دل نہیں کیتا میں اپنے ہتھیں اپنی بیٹی نو کیویں زندہ درگور کراں میرے آقا کریم علیہ السلام دے غلامو شمع رسالت دے پروانو جنہ دیاں جوان بیٹیاں اس دنیا تو ٹر جاندیاں اس ماں باپ کو پوچھ کے ویک کہ کتنا غم اور کتنا درد ہوندہ ہے کتنی تکلیف ہوندی ہے جوان اولاد دا ٹر جانا اور حضرت دیا قلبی رو رو کے عرض کر دن سوڑیا مدینے دیا تاجدارہ میں اپنی گھر والی نو بھی ڈاٹیا تے برا سلوک کیتا سدھے منہ بولیا بھی کوئی نہ رات اوکھی سوکھی کڈی دووے دن میں اپنی گھر والی نو آکھیا
میں اج اپنے ایک یار دی دعوت تے جانا ہے تے اپنی بیٹی نو بھی میرے نال تیار کر. میری ماں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں دیا قلبی آکھدے نے کہ میری بیٹی دی ماں انج پئی انہوں تیار کرے اور چھوٹیاں چھوٹیاں گلاں پئی کرے. محسوس پیا کراں جویں اج آخری واری دھی تے ماں دی ملاقات پئی ہوندی ہے. اور بڑی درد بھری تے بڑے سوز بھری آواز دے نال ماں بیٹی آپس وچ گلاں پئیاں کرن. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں شمع رسالت دے پروانوں دیا قلبی آکھدے نے حضور میں اپنی بیٹی نو اپنے نال لیا تے میری بیٹی بڑی خوش ہوئے. ابو جی تسی اتنے سالاں تو بعد آئے ہو اج مینوں کتھے لے کے چل رہے ہو؟ تے میں آکھیا بیٹی اج اسی اپنے ایک یار دی دعوت تے جانا ہے. میں اپنی بیٹی نو نال لے کے ٹر پیا. چلدیاں جنگل بیابان آ گیا پر مینوں ترس نہ آیا. میری بیٹی نے جس انداز نال میرے نال گفتگو کی تھی آقا چاہیدہ تہا میرا دل نرم ہو جاندہ پر سونیا میں زمانہ جہالت چھاموں مینوں کوئی ترس نہ آیا. میں اتھے ایک آلے دے نال کسی چیز دے نال ٹویا کرنا شروع کیتا تے سونیا مینوں پسینہ آ گیا. میری بیٹی دے سر دے اتھے چھوٹا جا دوپٹا سونیا چھوٹا جا دوپٹا میری دھی نے اپنے سر تو اتاریا میرے متھے تو پسینہ صاف کیتا صاف کر کے دیئے بابا تھوڑی دیر آرام کر لا گرمی دا موسم ہے. میں نو پھر بھی ترس نہ آیا. حضور دے غلاموں شمع رسالت دے پروانوں میرے تے توڑے لجپالا کا امام الانبیاء دی بارگاہ دے اندر رو رو کے عرض کرتا ہے سنیا میں قد دے برابر ٹویا کڑ لیا. میں نو ترس نہ آیا. میں اپنی بیٹی نو اس ٹوئے دے وچ کھڑا کر کے تے پیرا لے پاسے ہوں مٹی پانی شروع کر دیتی. سونیا میں نو پھر بھی ترس نہ آیا. میری بیٹی ننے نمنے ہاتھ بن کے میں نو عرض کر دیئے بابل میری غلطی کی ہے. بابل میں توڑا دل کس ویلے دکھایا ہے؟ آؤ میرے آقا امام الانبیاء سرکار دے غلاموں شمع رسالت دے پروانے ہو دیا قلبی آخدے نے سونیا اے مدینے دیا تاجدار آؤ اے وطوحا دے چہرے والے آؤ اے واللیل دی آؤ ظلفاں والے آؤ. میری بیٹی میرا چہرہ تک دی رہی ہے پر میں نو کوئی ترس نہیں آیا. میں پیرا لے پاسوں مٹی پاندہ رہا ہوں پر میں نو کوئی ترس نہیں آیا. سونیا جس ویلے میں اپنی بیٹی دے جناب گلے تک مٹی پا لئیے میری بیٹی نے میرے ولے رو کے وے کیا بابا بس میری آخری تمنا پوری کر دے. اے میرا دوپٹا میری جا کے اماں نو دے چھڑیا دے. اپنی بیٹی دی آخری نشانی سمجھ کے رکھ لوے گی. میرے نبی دنال پیار کرنے والے آؤ. اس تو بعد حضرت جناب والا دیا قلبی رو کیا خدے سونیا میری بیٹی نے انج کر کے آسمانہ والے اپنی گردن اٹھایا عرض کی تھی اللہ او نبی بھیج دے جن نے آ کے بیٹیاں نو سینے لاڑا. اللہ بے نیاز آؤ او نبی جلدی بھیج دے جن نے آ کے میرے جنہ نے آ کے بیٹیاں دے سراں دے اتے دوپٹے کرنے میں جنہ نے آ کے بیٹیاں دا مقام دسنائے. سونیا پھر بھی میں نو ترس نہ آیا. میں اپنی بیٹی نو زندہ درگور کیتا. حضور دیا اکھاں چوں چھما چھما سونے پاک مدینے دے تاجدار فرمایا دیا ایک واری پھر سنا میرا تیری بیٹی کی بیان دیا. عرض کردہ سونیا رو رو کے پیا دیا اللہ او نبی جلدی بھیج دے
او پیغمبر جلدی بھیج دے جن نے آ کے بیٹیاں دے سر تے شفقت ہاتھ رکھنا ہے میرے تے تیرے لجپالا کا امام الانبیاء دیا اکھاں دے وچوں یارو قطار تھرو جاری لے قرآن لے کے جبریل آیا سونیا مدینہ دیا تاجدارا ودوہا دے چہرے والیا واللیل دیا زلفا والیا دیا قلبی نو آکھو انہیں بڑا ظلم و ستم کیتا ہے پر سونیا ہن تواڈی بارگاہ دے اندر حاضر خدمت ہو گیا ہے اللہ نے تواڈے صدقے اے دے سارے گناہ معاف کر چھڈے میں دیا قلبی دی صورت ایڈی اللہ نو پسند آئی جبریل ورگا فرشتہ بھی نبی دی پاک بارگاہ دی اندر دیا قلبی دی صورت وچانا دیا قلبی نو پھر مقام ملیا حضور دی بارگاہ دی وچانا امام حسن تے امام حسین واسطے کچھ نہ کچھ لے کے آنا ایک دن چلدیاں بھی آیا دیا قلبی نہیں آیا جبریل دیا قلبی دی صورت چایا حسن تے حسین جلدی نال دیا قلبی سمجھ کے گود وچ بہ گئے پاک امام الانبیاء نے فرمایا حسن حسین ذرا باہر نکلو ایک نو سجے پاسے دوئے نو دوسرے پاسے بٹھایا تھوڑی دیر تو بعد جبریل چلے گئے امام الانبیاء نے فرمایا اے حسنین اے دیا قلبی نہیں سی اے توڑا یار دیا قلبی نہیں اے جبریل جڑا دیا قلبی دی صورت وچایا ہے کائنات والے آنو رب دسنا چاہتا ہے گناہگارو وہ سیاکارو وہ صغیرہ کبیرہ گناہ ہونے پر جدو محمد دے بوئے تے آ جاؤ میں اللہ تواڈے سارے گناہ معاف کر دیاں گا سبحان اللہ سبحان اللہ میں اللہ تواڈے سارے گناہ معاف کر دیاں گا میرے آقا کریم علیہ السلام دے غلاموں شمع رسالت دے پروانوں یہ وہ داستان ہے قیامت آ سکتی ہے مگر اس داستان کی کبھی بھی اخیر نہیں ہو سکتی بس رزلٹ نتیجہ خلاصہ دے کے اپنی بات کو اختتام کر رہا ہوں ماں دی عزت کر سو باپ دی عزت کر سو شاہ عرب بھی راضی ہو سی رب کائنات بھی راضی ہو سی رب العالمین نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال حسن سلوک نال پیش آؤ حسن محبت نال پیش آؤ انہوں راضی کرو گے تے کل کائنات راضی ہوگی اللہ رب العالمین اپنے پیارے محبوب دے صدقے تواڈی میری سب دی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ اپنے نبی علیہ السلام دے وسیلہ جلیلہ نال تواڈا میرا اس جگہ تے ٹورایا اپنی بارگاہ چ عبادت و شمار فرمائے مرحومہ اما جی دی بخشش و مغفرت فرمائے حضور دے ثنا خان نے حاجی محمد آزاد صاحب 2-3 اشعار دی حاضری پیش کر دیں سارے احباب محبت نال ذوق شوق نال سماعت فرماؤ اللہ رب العالمین سب نو جزائے خیر عطا فرمائے بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کا جزاک اللہ خیر جزاک اللہ خیر زندہ باد آواز بلند مل کے پڑھیے درود پاک سارے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب